بہت مبارک ہووے۔ ایہہ دنیا دے نقشے دے اتے کیمرہ مین اگر فوکس کر کے وکھا سکے تے ایہہ خالصتان بن چکے۔ بہت بہت مبارک ہو۔ میرے جنے سکھ بھین بھرا نیں، ساریاں نوں ڈھیر ڈھیر مبارکاں خالصتان دیاں۔ ایہہ تحریک بھارتی پنجاب وچ وسن والے سکھاں دی جانب توں بھارت وچ اک علیحدہ وطن یعنی خالصتان دے حصول دا مطالبہ کردی اے۔ ایہہ بھنڈرانوالہ دے ذریعے اک طرف تاں سکھاں دے درمیان جیہڑا نا اوہ تفریق پاؤندے سی، نفرت پاؤندے سی، تے دوجے پاسے خالصتان دا مسئلہ پیدا کر کے ہندوآں نوں خوف زدہ وی کردے سی، اوہناں نوں ڈرا کے وی رکھدے سی وی دوناں پاسے ہی ساڈا کم جیہڑا نا اوہ چلدا رہوے۔ مقصد ایہہ سی کہ آئندہ جیہڑے الیکشنز نیں اوہ جتنے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ پچھلے کوئی 15 منٹ توں اسی سوچدے پئے ہاں کہ جی شروع کریے، میری آواز دے وچ تہانوں تھوڑی جیہی لے نظر آ رہی، تھوڑا کڑاکا گھٹ ہویا پیا اے۔ جنے میرے سکھ بھین بھرا، جنے پنجابی سنن والے نیں نا، خاص کر کے میرا ولاگ، اوہ دس سکدے نیں کہ اج گلے دے وچ اوہ جیہڑا کڑک پن آ نا، اوہ کیوں نہیں آ رہیا۔ صورتحال کجھ اس طرح دی اے کہ دفتر دے وچ اج کسے نے کہہ دتا جی تہانوں گلاب جامن کھوانے آں۔ لو، گلاب جامن دا تاں مینوں کوئی شوق نہیں ہیگا، لیکن ایتھے اک جگہ ہیگی اے، اوتھے ملدے آ کوجے دے وچ گلاب جامن، اوہ وی تتے تتے۔ اوہ لگدی میں نہیں ہیگی کہ میں اینا کھاندی ہوواں گی، لیکن میں وی فیر پورا کوجا ہی کھا بیٹھی۔ تے میرے ذہن چ آ گیا کہ ایہہ جنے خیر پاکستان دے پنجابی وی، اور خاص کر کے جیہڑا چڑھدا پنجاب اے، اودھر والے پاسے مینوں دسیو کہ اکثر ان بہتا کھا لئیے یا مٹھا بہتا کھا لئیے تے بندہ کہندا کہ یار تنتنی جیہی چڑھ گئی اے۔ تے تنتنی دا مطلب کسے نوں پتہ اے کہ نہیں پتہ؟ تے اگر پتہ اے تے مینوں ذرا کمنٹ چ دسیو۔ تے اج دا جیہڑا ولاگ اے نا، اوہ اک قسم دی تنتنی جیہی چڑھی پئی اے۔ بہرحال، بہت مبارک ہووے۔ ایہہ دنیا دے نقشے دے اتے کیمرہ مین اگر فوکس کر کے وکھا سکے تے ایہہ خالصتان بن چکے۔ بہت بہت مبارک ہو۔ میرے جنے سکھ بھین بھرا نیں، ساریاں نوں ڈھیر ڈھیر مبارکاں خالصتان دیاں۔ ناساں بھن کے رکھ دتیاں مودی دیاں۔ ٹھیک ہو گیا جی۔ ہن کردے آں آپاں ولاگ شروع، نال نال گرین ٹی پیواں گے انشاءاللہ۔ جناب، خالصتان تحریک، گل تاں بہت کردے آں آپاں کہ خالصتان دی تحریک جیہڑی اوہ بڑی کامیاب ہو گئی اے اور پوری دنیا دے وچ جیہڑا نا اپنا لوہا منوا دتا اے۔ لیکن ایہہ وی دسنا بہت ضروری اے کہ خالصتان تحریک کداں شروع ہوئی۔ دسیے فیر؟ لو جی، شروع کرو ولاگ۔ لفظ خالصتان دا ماخذ خالصہ، پیور یعنی شدھ، جیہدا مطلب اے خالصہ یا خالص لوکاں دے رہن دی سرزمین۔ ایہہ تحریک بھارتی پنجاب وچ وسن والے سکھاں دی جانب توں بھارت وچ اک علیحدہ وطن یعنی خالصتان دے حصول دا مطالبہ کردی اے۔ انڈین نیشنل کانگریس نے 1920 وچ اپنی سالانہ میٹنگ وچ ایہہ وعدہ کیتا سی۔ جناب، آزادی توں بعد زبان دی بنیاد تے ریاستاں جیہڑیاں نا اوہ قائم کیتیاں جان گیاں۔ ایہہ وعدہ 1928 دی موتی لال نہرو رپورٹ وچ شامل اے۔ مصنف جے ایس گریوال اپنی کتاب دی سکھز آف پنجاب وچ لکھدے اے کہ 1947 وچ پنجاب دی تقسیم دے بعد سکھ اوہناں علاقیاں وچ اکثریتی آبادی، یعنی تقریباً 80% بن گئے، جو اج بھارتی پنجاب دا حصہ اے۔ 1950 دی دہائی جیہڑی اے نا، اوہدے وچ پنجابی صوبہ تحریک زور پھڑدا گیا۔ 1955 وچ سیکشن 144 دا نفاذ کیتا گیا۔ اوہدے وچ جیہڑے نیں نا، اوہ پنجابی صوبے دے حق وچ نعرے وی لگن لگے۔ سکھاں دے جیہڑے نمائندہ رہنما اے، ماسٹر تارا سنگھ، اوہناں نوں گرفتار کیتا گیا۔ احتجاج کیتے گئے، گرفتاریاں وی ہوئیاں، کریک ڈاؤن تے مذاکرات دا جیہڑا سلسلہ اے، اوہ چلدا رہیا۔ اگے ودھدے ہوئے دسیے کہ ایتھے تک کہ 1966 وچ اندرا گاندھی نے سکھاں دا مطالبہ تسلیم کردے ہوئے ایہنوں الگ صوبہ وی دے دتا۔ پنجابی صوبہ تحریک دے مصنف کرنیل سنگھ دے مطابق 1962 تے 1965 دی جیہڑیاں جنگاں نیں، اوہناں وچ سکھاں دی وفاداری دے بعد کانگریس دے ذہن دے وچ اگر شکوک و شبہات سی تے اوہ مکمل طور تے ختم ہو گئے وی ایہہ ساڈے نال ہی نیں۔ ایہناں واقعات نے اندرا گاندھی نوں اک نویں صوبے دی طرف مائل کر دتا۔ مگر ایہدے باوجود سکھ نہیں سی ہیگے خوش۔ اوہناں نے کہیا، "نہ بی بی نہ، ساڈے نال چلاکیاں نہ کاکا نہ۔" بہرحال، کرنیل سنگھ دے مطابق چندی گڑھ نوں پنجاب وچ شامل ہونا سی، مگر ہریانہ والے اس واسطے تیار نہیں سی تے اوہناں نے چندی گڑھ نوں دوناں دا مشترکہ کیپیٹل بنا دتا، یعنی ایہہ مشترکہ کیپیٹل اوہناں دا بنایا گیا۔ بعد وچ سکھاں دے مطابق وی چندی گڑھ ہمیشہ نمایاں رہیا۔ 1967 تے 1969 دے انتخابات وچ کانگریس وچاری نوں پنجاب وچ بڑی بری طرح شکست ہوئی۔ ہن جناب والا، ایہہ اوہ وقت سی جدوں پنجابی صوبہ تحریک چلاؤن والی سماجی سیاسی جماعت شرومنی اکالی دل دی مقبولیت آسماناں نوں چھون لگ پئی تے ایہہ صورتحال کانگریس واسطے، آئے ہائے، بڑی کوئی تشویشناک سی۔ دل دیاں تاراں فیر جنہاں دیاں چھڑ گئیاں۔ اچھا، ایہدے نال نال بنگلہ دیش دے قیام دے جیہڑا نا اوہ اندر اندرا گاندھی دوبارہ بھارت دے وچ مقبول ہو گئی۔ اس توں بعد 1972 وچ پنجاب دے اندر کانگریس جت گئی۔ زیل سنگھ جیہڑا نا اوہ وزیر اعلیٰ منتخب ہوئے، مگر 1977 دے انتخابات اک واری فیر کانگریس واسطے اک بھیانک خواب ثابت ہوئے اور اوہ 117 دے ایوان وچ محض 17 سیٹاں ہی جت سکے۔ جی بی ایس سندھو بھارت دی خفیہ agency research and analysis ونگ دے ملازم رہے نیں۔ اوہناں نے دی خالصتان کانسپیریسی نامی کتاب وچ بھنڈرانوالہ نوں کانگریس دا سیاسی ایجنٹ قرار دتا ہے۔ ایہہ اوہناں دے مطابق ہے۔ اوہ کی لکھدے نیں؟ اوہ لکھدے نیں کہ جناب، اندرا گاندھی دے دفتر دے وچ جیہڑا نا اوہ ساری اک پلاننگ کیتی گئی ہے، جنوں اس پلاننگ نوں اک گینگ دے حوالے کیتا گیا، جیہدے وچ سنجے گاندھی، زیل سنگھ اور کمل ناتھ ورگے لوک شامل سی۔ ایہہ بھنڈرانوالہ دے ذریعے اک طرف تاں سکھاں دے درمیان جیہڑا نا اوہ تفریق پاؤندے سی، نفرت پاؤندے سی، تے دوجے پاسے خالصتان دا مسئلہ پیدا کر کے ہندوآں نوں خوف زدہ وی کردے سی، اوہناں نوں ڈرا کے وی رکھدے سی وی دوناں پاسے ہی ساڈا کم جیہڑا نا اوہ چلدا رہوے۔ مقصد ایہہ سی کہ آئندہ جیہڑے الیکشنز نیں اوہ جتنے نیں۔ تے اودوں اوہناں نوں ایہہ اندازہ نہیں سی کہ اوہ کی کردے پئے۔ جی بی ایس سندھو اپنی کتاب وچ اگے چل کے لکھدے نیں، ایہہ اوہناں نے اپنی کتاب چ لکھیا ہے کہ جی زیل سنگھ بھنڈرانوالہ توں مطمئن نہیں سی۔ اوہناں نے آپریشن 2 دا آغاز کیتا، جیہدے تحت 1978 وچ دل خالصہ دی بنیاد رکھی گئی۔ اچھا، خالصہ دی پہلی میٹنگ جیہڑی ہے نا، اوہ روما ہوٹل وچ ہوئی۔ میٹنگ دے اخراجات 600 روپے بنے، جو کہ زیل سنگھ نے ادا کیتے۔ ایتھے ذرا گرین ٹی دا گھٹ لائیے، کتے نا ٹھنڈی ہو جاوے نا۔ تو جناب کلدیپ نائر لکھدے نیں کہ دل خالصہ دی قرارداد وچ آکھیا گیا کہ مرکز دے کولے دفاع، امور خارجہ تے کرنسی ہوئے گی، باقی تمام جیہڑے معاملات نیں اوہناں وچ خالصتان دی ریاست دی آزادی تے خودمختاری ہوئے گی۔ 1987 توں لے کے 1992 تک مسلسل 7 سال پنجاب دے وچ صدارتی راج جیہڑا نا اوہ نافذ رہیا۔ مبصرین دے مطابق خیر ایہہ گل آکھی جاندی ہے کہ ریاستی انتخابات اس واسطے نہیں ہون دتے گئے کیونکہ دور دور تک کانگریس دی جت دا امکان نہیں سی۔ پنجاب دی پولیس دے اعداد و شمار دے مطابق 1981 توں لے کے 1993 تک خالصتان تحریک دے حوالے نال ہون والے 12 سالہ طویل پرتشدد واقعات دے وچ، اوئے ہوئے ہوئے ہوئے، 21,496 افراد آودیاں جاناں توں محروم ہو گئے۔ ایہہ فیکٹس اینڈ فائنڈنگز بڑی ضروری سی، کیونکہ میرے گزشتہ پروگرامز جیہڑے نیں اوہ خالصتان ریفرنڈم دی خوشی وچ جیہڑا نا اوہ میں تہانوں جیہڑی انفارمیشن سی اوہ شیئر کیتی ہے، اور پوری دنیا دے وچ جتھے جتھے خالصتان دیاں تحریکاں چلیاں نیں، اوہناں دے بارے چ جناب تہانوں دسیا گیا۔ تے اسی تاں کوشش ایہی کردے رہنے آں۔ باقی مینوں کچھ، میں خیر اینی سوشل نہیں ہیگی، اور نہ ہی میرا جیہڑا کانٹیکٹ نمبر ہے اوہ کسے نوں اینی آسانی نال میسر ہوندا ہے، اور نہ میری کنیکٹیویٹی ہے۔ بہرحال فیر وی اپنے کوئی اصول جیہڑے نا حیلے وسیلے لا کے تے مینوں بہت سارے جیہڑے کینیڈا توں سکھ بھین بھرا ہیگے نیں، اوہناں دی طرفوں کانٹیکٹ کیتا جاندا ہے، جیہڑا اس گل دی جیہڑا نا وضاحت کردا ہے کہ میرے ولاگز جیہڑے نیں اوہ تسی سندے ہو اور اپریشیٹ کردے ہو۔ میسجز مینوں آندے اور مینوں بڑا پیار ملدا ہے، فیر دل خوش ہوندا ہے تے دل کردا۔ ہن تسی مینوں ایہہ وی دسو، جیہڑا میں آغاز وچ آکھیا نا کہ ایہہ دھن دھنی کیہنوں کہندے آ، تے ایہہ وی مینوں تسی مینشن کرنا ہے۔ دوسرا اک بڑی اک اہم چیز ہے، ایہہ وی لاگ جیہڑا نا اوہ ضروری سی کہ جیہڑی خالصتان دی تحریک ہے اوہ کداں چلی ہے۔ جیہڑے کجھ لوک جنہاں نوں اس بارے چ پتہ نہیں ہیگا، اوہناں نوں دسیا جائے کہ جی اس تحریک دی بنیاد جیہڑی نا اوہ کدوں رکھی گئی سی، ایہہ تہانوں دسیا۔ لیکن اج اک ہور بڑی اپڈیٹ آئی ہے، اوہ میں اس توں بعد جیہڑا وی لاگ ہے اوہدے وچ تہانوں دسدی ہاں۔ تسی اوہدے چ کرو میرا جیہڑا نا انتظار۔ ایتھوں دیو تسی مینوں اجازت، اگلے وی لاگ چ ملدے ہاں۔ اللہ نگہبان۔